فرماتے ہیں اس مقام میں اللہ پاک نے پتہ کی فرمایا ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے میرے محبوب پیغمبر اینا اپنے یاروں کو اعلان فرما دے ہو، اپنے صحابہ اے اپنی ایماندار جماعت کو اعلان فرما دے ہو، میرے بندیاں کو حکم فرما دے ہو اسرفوا علی انفسہم، اگر تسی اپنے آپ تے ظلم کر لیا ہے، اپنے آپ تے زیادتیاں کر لیا نے، اپنے آپ تے گناہ کر لیا نے، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہیں ہونا، میری رحمت تو مایوس نہیں ہونا، دل نکیاں نہیں کرنا، وجہ کی ہے، سبب کی ہے، انہو هو الغفور الرحیم، جڑا تہاڈا پالنے والا ہے، جڑا تہانوں پوچھن والا ہے، تہاڈا جڑا مالک ہے، تہاڈا جڑا خالق ہے، هو الغفور الرحیم ہے، اور تہانوں معاف بھی کرنے والا ہے تے تہاڈے تے رحم بھی کرنے والا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، سنن ابن ماجہ کی حدیث، نبی پاک نے فرمایا کل بنی آدم خطاء، اے آدم دا ہر پتر، آدم دی ہر بیٹی خطا کار ہے، اے گناہ گار ہے، اور نبی پاک نے فرمایا وخیر الخطائین التوابون، تواڈے گناہ گاراں وچوں بہترین ہوئے بندے گناہ کرنے والے وچوں اللہ نوں پیارا ہو لگدا ہے جڑا گناہ کر کے اللہ کولوں توبہ کر لیندا ہے۔ اے گناہ دی انسان دی صفت ہے نا، اے تے انسان دے جسم دا ایک حصہ ہے۔ نبی پاک نے فرمایا تواڈے باپ آدم بھی بھول گئے، اسی طرح آدم دی اولاد بھی بھول دی ہے، لیکن بہترین اولاد ہوے کہ جڑی گناہ کرن تو بعد اللہ کولوں معافی مانگ لیندی ہے۔ اے اللہ پاک نے نا حضرت آدم علیہ السلام کو پیدا کیتا ہے، اے بھول ہو گئی حضرت آدم علیہ السلام کو، تے اللہ پاک نے نا اے نبی آدم نو جنت وچوں کڈ دتا ہے، اے جنت وچوں نبی آدم زمین تے آ گئے، تے زمین تے اللہ پاک نے زمین دے ایک کونے وچ نبی آدم کو سٹ دتا ہے، اور دوسرے کونے دے اندر اما حوا کو اتار دتا ہے۔ نبی آدم بڑے پریشان نے، بڑے شرمندہ نے، پہلے تے جنت وچ موجاں نے، اللہ دی رضا ہے، ایک گناہ کیتا ہے، اللہ پاک نے جنت وچوں اتار کے تے زمین تے اتار دتا ہے۔ نبی آدم بڑے پریشان نے کہ اللہ کو دعا کرنے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ نبی آدم علیہ السلام آتے نے اللہ ظلمنا انفسنا، اللہ اسی کو میں بھول گیا، اللہ گناہ ہو گیا، اللہ غلطی ہو گئی، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اگر اللہ پاک تسی معاف نہ کیتا، اللہ سونیا اگر گناہ معاف نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اللہ سی خسارہ پانا جائیں چھوڑ جاؤں گے، اللہ سانو معاف فرما دے۔ اے نبی آدم گناہ ہوئے، اللہ کو معافیاں، گناہ ہوئے، اللہ دے سامنے التجاواں، ایک اللہ دے پیغمبر نے، اے دا نام ہے حضرت یونس علیہ السلام، اے نا حضرت یونس علیہ السلام ایک نینوا نامی بستی ہے، لاکھ دے قریب کوئی ایسی آبادی ہے، اے دے جناب اللہ پاک نے حضرت یونس علیہ السلام کو 28 سال کی عمر میں مبعوث فرمایا، کہ حضرت یونس علیہ السلام نے نا اے اپنی نینوا قوم بڑی تبلیغ کی تھی، بڑا بات کیتا ہے، لوگوں اللہ کو ایک مان لو، اللہ دا شریک نہ بناؤ، بڑی بات کی تھی، بڑے طرف کیتے، پر قوم نے کلمہ نہیں پڑھیا، قوم مسلمان نہیں ہوئی۔ ایک دن
टाइम है 3 दिनों तक थोड़े ते अल्लाह दा अज़ाब आ जाएगा। ये नहीं गल कीती है ते क्या कहना लोग सोचने लग पे आंदे ने नबी यूनुस ने पहले कदे झूठ नहीं मारिया, जेड़ी भी गल करे ना सच्ची हुंदी है, कभी इन्हें गलत बयानी नहीं कीती। देख लो अगर रात यूनुस अलैहिस्सलाम अपनी बस्ती में ठहर जाना ते फिर समझ लिया जे अजाब कोई नहीं आना, अल्लाह की पकड़ कोई नहीं आनी। ते जे नबी यूनुस टुर गया ना ते फिर समझ लिया जे अल्लाह का अजाब आ जाना है। फिर चढ़िया ना ते नबी यूनुस इबादी नजर ही नहीं आ रहा, बस्ती नजर ही नहीं आ रहा। बस्तियां परेशान हो गया कि नबी यूनुस ने पहले कदे गलत बयानी नहीं की थी, पहले कदे झूठ नहीं बोलिया, जेड़ी गल की है वो बहुत पूरी हुई है। हुण ते नबी यूनुस आबादी अंदर भी नहीं, अल्लाह का अज़ाब आना है। परेशान हो गया ये सारी कौम ना, इन्हें अपनी बेटियां भी कट लिया, अपने बेटे भी ले आए, इन्हें जानवर भी बाहर ले आते, इन्होंने अपने बाबे बुजुर्ग जवान बीबियां सब कुछ बाहर ले आते। ले आके ना अल्लाह को दुआ कर लग पे। मुफस्सिरीन ने इत्थों तक लिखिया कि इन्होंने ना मामा दे कोलों बेटे खो ले, मामा दे कोलों पुत्र खो ले, औलाद दूर कर दी, बच्चियां को मां नहीं मिल रही, बच्चे रो रहे ने, एक बीबियां भी रो रही ने, जवान बुजुर्ग भी आंसू बहा रहे ने। अल्लाह पाक फरमाते हैं आज तक इन्हें नहीं होया अल्लाह का अजाब आया हुए और किसी कौम को अल्लाह का अजाब चल जाए, अल्लाह की पकड़ आई हुए, किसी कौम को अल्लाह की पकड़ उठ जाए। लेकिन ये अकेली बस्ती हजरत यूनुस अलैहिस्सलाम की अल्लाह का अजाब आया है ना, तो वापस टूट गए। ये नबी यूनुस ना एक और पे और नबियों को एक हुक्म होता है, अल्लाह पाक अगर इजाजत दे ना ते फिर एक बस्ती जो हिजरत करके दूसरे मुकाम पे जाना, अपनी मर्जी के नाल नबी हिजरत नहीं कर सकते। ते नबी यूनुस ना अल्लाह की मर्जी तो बगैर, अल्लाह की इजाजत तो बगैर बस्ती छड़ के टुर पे। ते नबी यूनुस ना मैं कश्ती में बैठे ने ते हजरत यूनुस अलैहिस्सलातु वस्सलाम ते कश्ती में बैठ गया। रब दा कुरान आंदा है नबी यूनुस जदों कश्ती में बैठ गया, ये कश्ती खबरियां में बह गई, इस कश्ती को पानी में पकड़ लिया, इन चक्राई च बह गई। ये कश्ती का मल्ला आंदा है साडी कश्ती उदों डुबदी है, साडी कश्ती पानी च गोते उदों खांदी है जदों कोई गुलाम अपने मालिक कोलों, कोई गुलाम अपने मालिक दी नाफरमानी करके दौड़ के आ जाए, भज के आ जाए। इन्होंने वार कीता अगर तुहाडे चों कोई गुलाम अपने मालिक दी नाफरमानी करके आया, अगर गुलाम अपने मालिक कोलों भज के आया, साडी कश्ती चो उतर जाए, बाकियां दी जान बच जाएगी, बाकियां दी जिंदगी बच जाएगी। नबी यूनुस समझ गया अपने मालिक दियां नाफरमानियां करके, अपने मालिक दी इजाजत तो बगैर मैं यूनुस ही आया हां। हजरत यूनुस कश्ती विचों उतरे नहीं, इन्होंने पूरे पा ले, इन्होंने पर्चियां पा लियां। पहली बारी नाम हजरत यूनुस का निकले, दूसरी बारी पर्ची पाई नाम हजरत यूनुस का निकले, तीसरी बारी पर्ची पाई नाम नबी यूनुस का निकले।
دا اندھیرا ہے، راتاں دا اندھیرا ہے، دریا دا اندھیرا ہے، انہاں اندھیریاں دے اندر قرآن دا ایک مقام پڑھیا ہے، قرآن دی ایک آیت پڑھی نبی یونس نے، اللہ دا قرآن آندا ہے فنادا فی الظلمات، انہاں اندھیریاں دے وچوں، سمندر دے اندھیرے وچوں، دریا دے اندھیرے دے وچوں، اے مچھلی دے پیٹ دے اندھیرے وچوں اسی اپنے پیغمبر یونس نوں نجات دے دتی ہے۔ ایک آیت پڑھی ہے نبی یونس نے، اللہ پاک نے نبی یونس نوں مچھلی دے پیٹ وچوں نجات دے دتی ہے کہ میاں تیرے تے میرے تے 6666 آیتاں نازل ہوئیاں نے، میاں تو تے میں پڑھدے ہی نہیں۔ اور ایک آیت پڑھی ہے نا، اے نبی یونس نے ایک آیت پڑھی ہے قرآن دی، اللہ پاک نے پریشانیاں دور کر دتیاں نے۔ آج دا جوان ہے، اے آج دی بی بی، اے پریشانیاں آ جان، اے تکلیفاں آ جان، اے رب دے قرآن دے رجوع نہیں کرنا، پیراں دے رجوع کرنا۔ اے پیراں نوں 10,000 دا ٹیکا، اے پیراں کولوں 20,000 دا طویل، اے 30,000 دا دم، پر اس بی بی نے، اس جوان نے، اس بزرگ نے رب دا قرآن نہیں پڑھا۔ اے اپنی دولت تے لٹا رہے ہیں، اے لوگاں نوں، پیراں نوں، فقیراں نوں اپنا مال تے دے رہے ہیں، پر رب دے قرآن لے نہیں آ رہے۔ اے نبی یونس نے ایک آیت پڑھی ہے قرآن دی کہ اللہ پاک نے نبی یونس نوں مچھلی دے پیٹ وچوں نجات عطا فرما دتی۔ اے نبی موسیٰ ہے نا، اور یار اللہ کولوں توبہ کر، اللہ کولوں استغفار کر، اللہ پاک اپنے بندے دا بندہ بھی رکھدے نے کہ اللہ پاک اپنے بندے دے گناہ نوں معاف بھی فرما دیندے۔ اے نبی موسیٰ ہے نا، حضرت موسیٰ علیہ السلام آئے کہتے ہیں نا، حضرت موسیٰ علیہ السلام دی قوم تے عقیدت آ گیا، بارشاں نہیں آ رہیاں، اے اللہ کی رحمت نہیں آ رہی، اے موسیٰ بھی پریشان نے، اے جانور بھی پریشان نے، اے انسان بھی پریشان نے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نوں نال لے کے ایک میدان وچ ٹر گئے، میدان وچ جا کے حضرت موسیٰ نے اللہ کولوں دعا کیتی، اللہ سونیا بارش پا دے، اللہ تیرے جوان، اللہ تیرے اے بندے پریشان نے، اللہ بارش پا دے، اللہ تیرا پیغمبر موسیٰ دعا کر رہے ہیں، اللہ بارش پا دے۔ نبی موسیٰ دعا کر رہے ہیں، اللہ پاک فرماتے ہیں اے میرے موسیٰ، تیرے انہاں صحابیاں دے اندر، تیرے انہاں ساتھیاں دے اندر ایک جوان ایسا ہے جیڑا بڑا گنہگار ہے، انہیں ہر گناہ کیتا ہے، انہیں ہر پاپ کیتا ہے، انہیں مینوں بڑا ناراض کیتا ہے، اے میرا دشمن بن گیا ہے، میں ایدا دشمن بن گیا، میں انہوں معاف نہیں کرنا، جنی دیر تک اتوں اٹھ کے نہ جائے میں بارش نہیں پاواں گا، جنی دیر تک تیرے صحابیاں وچوں اٹھ کے اے جوان نہ جائے، آسمان تو بارشاں نہیں آن گیاں۔ حضرت موسیٰ فرماندے نے تواڈے وچ ایک گنہگار ہے، جدی وجہ تو پوری قوم پریشان ہے، جدی وجہ تو پوری قوم تکلیف اندر ہے، بستی چوں اٹھ کے چلا جائے، اس مجلس وچوں اٹھ کے چلا جائے، اللہ پاک بادشاہ نازل فرما دین گے۔ اے جوان اینوں کھڑ گئی، آندا اللہ جے اٹھ کے جاواں عزت نہیں بچدی، اللہ اٹھ کے جاواں عزت نہیں بچدی، لوگاں نے گلاں کرنیاں نے، لوگ تانے دین گے، تیرے گناہاں دی وجہ تو، تیریاں غلطیاں دی وجہ تو اسی عذاب وچ مبتلا سی، تیری وجہ تو پوری قوم تے کہتا ہے، اے آندے میں بستی چوں اللہ اٹھ کے نہیں جانا، کہ جے اٹھ کے نہ جاواں تیری کوئی پوری قوم، اللہ موسیٰ دی اے پوری قوم بھکھیاں پئی مردی ہے، جے اٹھ کے نہ جاواں بارشاں نہیں آن گیاں، اللہ میرے کو روندے لوگ ویکھے بھی نہیں جاندے، اللہ میری بےزتی ہوئے، میری عزت وچ کمی ہوئے، اللہ میرے کو ویکھی نہیں جاندی، اللہ اے کر اج دے گناہ معاف تو کر دے، اللہ اج میرے گناہ تے پردے پا لے، اج میری توبہ قبول کر کے اللہ بارشاں پا دے، اج تیرے نال وعدہ ہے، اج دے تو معاف فرما دے، آئندہ گناہ دے قریب میں نہیں جاواں گا۔ ان دلوں نا ایک عالم آئی اللہ نال، اے دعا کر رہے
اللہ مینوں معاف فرما دے، جے میں اٹھ کے جاواں عزت نہیں بچدی، تے جے اٹھانا اللہ بارش نہیں آنی، اللہ اج تو معاف فرما دے، آئندہ گناہ میں نہیں کراں۔ انہیں دعا کیتی اللہ پاک کولوں، تے اللہ پاک نے آسمان تو بارش نازل فرما دیتی ہے۔ نبی موسیٰ نے اللہ بندہ اٹھیا نہیں، بارش آ گئی ہے، اللہ جوان دیا نہیں، بارش آ گئی ہے، وجہ کی ہے؟ اللہ پاک فرماندے نے موسیٰ جڑا پہلے ولی شیطان سی اور ولی رحمان بن گیا، انہیں میرے کو معافیاں مانگ رہی نے، میں وہ دن راضی ہو گیا، میں آسمان تو بارش نازل فرما دیتی ہے۔ اللہ مینوں بھی تے دس نا، مینوں بھی تے وکھا وہ کیسا بندہ ہے جس نال پہلے تو ناراض ہے، اللہ ہن تیرا پیارا بن گیا، پہلے ولی شیطان سی ہن ولی الرحمان بن گیا۔ اللہ پاک فرماندے نے موسیٰ جدوں میرا نہیں سی، میں اودے نال ناراض سی، او گنہگار سی، خطا کار سی، موسیٰ نے اودا راز اس نے نہیں دسیا، ہن تے میرا نیک بندہ بن گیا، ہن نام کیویں دس گیا؟ اللہ نے پردے پا لے، اللہ پاک دے نال دلوں دلوں کال ملائی ہے، اے سچیاں ہو کے سچی توبہ کیتی ہے۔ اللہ پاک نے اس بندے نوں زبان تو بولنا بھی نہیں پیا تے اللہ پاک نے اس بندے دی دعا قبول کر لی۔ اور یار انج دی توبہ کرتے صحیح اللہ کولوں، اللہ کو انج دی معافی مانگتے صحیح۔ کوئی جوان آندے نے کہ اللہ پاک نا ساری دعا قبول نہیں کرتے، میرے دوست نے مینوں نا کہنے لگے بڑے پریشان، کہنے لگے جی میں اللہ کو دعا ہی نہیں کرنی، میں نمازاں پڑھنی چھڑ دیتیاں نے۔ میں کہا وجہ کی ہے؟ ہویا کی ہے؟ آندے جی میری دعا ہی قبول نہیں ہوئی، اور جدوں دعا ہی نہیں قبول ہوندی تے پھر میں اللہ پاک دے جا کے نمازاں کیوں پڑھاں، اللہ دے سامنے رکوع تے سجود کیوں کراں، میری جب دعا ہی نہیں سنتا۔ میرے شیخ عبدالرشید مجدبادی حافظہ اللہ تعالی، بڑے خطیب مولانا فارسی صاحب، یہ بڑی اچھی طرح انہوں نے نام تو واقف ہیں، انہوں نے ملاقات بھی ہے۔ عبدالرشید مجدبادی صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے ایک واقعہ ہے، انہوں نے کوئی ایک جوان آیا، یہ بڑا قیمتی سبق کی جواناں کے تیریاں دعاواں قبول نہیں نہ ہوندیاں، اور تیرے رزق وچ برکت نہیں آندی، اور یار کمانے تے پتہ نہیں لگدا، میرے شیخ دے اس عمل تے عمل کر، انشاءاللہ اللہ برکتاں بھی دے دیں گے، اللہ تیرے کارے چ رونقاں لا دیں گے۔ شیخ فرماندے نے ایک دن ایک جوان آیا شیخ کولے، انہاں دی عمر تقریباً 100 دے قریب ہے، تو 50-55 سال ہو گئے، صحیح بخاری دے درس دیندے ہیں۔ اے جناب شیخ صاحب فرمان لگے کہ میرے کو ایک جوان آیا آ کے آندے جی شیخ صاحب رزق وچ برکت نہیں، مال کمائیے پتہ نہیں کتھے جاندے ہیں، قرضہ سر تے چڑھ گیا، دعاواں کریے دعاواں قبول نہیں ہوندیاں۔ شیخ فرمان لگے پتر اپنے گھر جا کے اپنی ماں دی جُتی جا کے اپنے سر تے رکھ لئی، تہجد ویلے اٹھ کے اللہ کو دعا کری، اللہ تیرے کارے چ برکتاں بھی کر دے گی، اللہ تیرے قرضے بھی لا دے گا۔ کچھ عرصہ گزریا، اے جوان پھر آئے، بڑا خوش ہے، آندے شیخ صاحب تواڈے وظیفے تے عمل کیتے، تواڈے دسے ہوئے کام تے عمل کیتے، اللہ پاک نے میرے قرضے بھی لا دیتے تے اللہ پاک نے میرے کارے چ برکتاں ہی برکتاں کر دی۔ اور شیخ فرمایا کرتے سن پتر اگر کوئی بندہ دعا کرے نا تے اللہ پاک دی دعا قبول نہ کرن، او سجدے کرے، او اللہ دے سامنے گر گڑائے، صبر وچ دعا کرے، اگر او دا کھانا حلال دا نہیں نا تے اللہ پاک ایسے بندے دی دعا ہی قبول نہیں کرے۔ کہنے لگے پتر اگر کسی بندے نو ویکھے نا کہ او دعا کر دے، اللہ او دی دعا قبول نہیں کر دے، بڑیاں دعاواں کر دے، اللہ او دی دعا ہی قبول نہیں کر دے، تے پتر دیکھی اودے چ تین گناہ ہوئے، ایک گناہ ضرور ہوئے۔ پہلا گناہ کہنے لگے انہوں نے کسی اللہ دے ولی کا دل دکھایا ہونا ہے، تو جڑا اللہ دے ولی کا دل دکھائے، اللہ دے یار کا دل دکھائے، اللہ ایسے بندے کی دعا قبول نہیں کرتے۔ اور دوسری گل پتر انہیں اپنی ماں کا اپنے پیو کا دل دکھایا ہوئے گا، جڑا ماں کا نافرمان ہوئے، والدین کا گستاخ ہوئے، اللہ ایسے بندے کی دعا بھی قبول نہیں کرتے۔ اور تیسری پتر اولا کھانا حرام دا ہوئے گا، اودا پینا حرام دا ہوئے گا، اور جدا کھانا حرام دا ہوئے اور جدا پینا حرام دا ہوئے، اللہ کو جنیاں بھی دعاواں کر لے، اللہ وہی دعا قبول نہیں کرتے۔ یار جی تیریاں دعاواں قبول نہیں نہ ہوندیاں، میاں اپنے میرے باپ
انہاں گناہاں وچ ایک گناہ بھی تیرے اندر نہیں تے اللہ پاک تیری دعاواں کو قبول فرما لے گا۔ اللہ اکبر اللہ، وہ انج دی معافی مانگ اللہ پاک کولوں۔ امیاں جنہاں نوں فکر ہوئے نا انہاں نے گناہ کیتے ہون، اے جنہاں نوں فکر ہوئے اپنے گناہاں دی اسی اللہ دے سامنے پیش ہونا ہے، اے جنہاں نوں فکر ہوئے اسی اللہ کو جواب دینا ہے۔ او یار تخت تے بھی بیٹھے ہونا، تخت تے بھی بیٹھ کے رب کو معافیاں مانگ۔ اے نبی اللہ دا اور بڑا ہی قیمتی نبی اللہ پاک دا، انہاں نام ہے حضرت یوسف علیہ السلام۔ اے نبی پاک دے کولے نا حضرت ابو ہریرہ آ کے فرماندے نے سونےو مینوں دسو صحیح بندہ کیڑا ہے؟ نبی پاک فرماندے نے، نبی پاک نوں کہہ رہے جی معزز بندہ کیڑا ہے، مقام والا بندہ کیڑا ہے؟ نبی پاک فرماندے نے اللہ دے پیغمبر یونس سب نالوں عزت والے، سب نالوں مقام والے، کریم ابن کریم ابن کریم ابن کریم، انہاں باپ بھی نبی ہے، اے خود بھی نبی ہے، انہاں دادا بھی نبی ہے، انہاں پردادا بھی نبی ہے۔ اے اتنا قیمتی پیغمبر اللہ پاک دا اے یوسف علیہ السلام اے تخت تے بیٹھے نے تے سامنے اللہ پاک نے انہاں دے بابے نوں بٹھایا ہے، سامنے ماں بھی بیٹھی ہے، سامنے 11 برات انہاں نوں سجدہ کر رہے نے۔ اللہ پاک نے خوہ چوں اٹھا کے مصر دی بادشاہی عطا فرما دیتی، اور نبی یونس اللہ کولوں دعا کر رہے نے، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث۔ اللہ پاک دو چیزاں تو مینوں آپ عطا فرمائیاں، میں تیرے کولوں نہیں منگیاں۔ اللہ مینوں بادشاہی عطا فرمائی، اللہ مینوں مصر دا حکمران بنائے، اللہ میں نہیں سیکھیا مینوں مصر دا حکمران بنا دے۔ اللہ تیرے کولوں بادشاہیاں میں نہیں منگیاں، اللہ تو مینوں آپ عطا فرمائی۔ اللہ خواباں دی تعبیر دا حل دسیائی، اللہ خواباں دی تعبیر سکھائی، اے بھی تیرے کولوں سوال میں نہیں کیتا، اے بھی چیز تو آپ عطا فرمائی ہے۔ دو چیزاں اللہ تو مینوں آپ عطا فرمائیاں، کہ دو چیزاں اللہ دا پیغمبر تیرے کولوں مانگ رہے ہیں۔ اللہ جدوں مینوں فوت کری ایمان دی حالت دے اندر، اللہ جدوں مینوں فوت کری اسلام دی حالت دے اندر، اللہ جدوں میں فوت ہو جاواں قیامت والے دن مینوں صالحین دا ساتھ عطا فرما دے۔ امیاں جنہاں نوں فکرانے اے اللہ دے پیغمبر نے نبی حضرت یوسف نے اللہ کولوں دعاواں، یار مصر دے تخت تے بیٹھ کے نبی یوسف دعاواں کر رہے ہیں، اللہ مینوں موت آئے تے ایمان دی حالت دے اندر، اللہ مینوں موت آئے تے اسلام دی حالت دے اندر، یار رب دے در تے آتے صحیح، رب کولوں آ کے معافیاں مانگتے صحیح، یار 100 بندے دا قاتل اللہ دے بوئے آ جائے، اللہ انہوں معاف فرما دیندے نے۔ اے صحیح واقعہ توجہ نال سنیا جے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ہے 99 بندیاں دا قاتل، اے دے دل وچ خیال پیدا ہویا کہ ساری زندگی لنگ گئی گناہ کردے ہیں، ساری زندگی لنگ گئی قتل کردے ہیں، تے اے دے نال دل وچ خیال پیدا ہویا ہے کیوں نہ اللہ کولوں معافی مانگ کے تے جنت حاصل کر لی۔ اے ٹر پہ ہے، ایک صوفی کولے چلا گیا، جب ہوندے نا نیم حکیم ایویں ہے نیم مولوی اے خطرہ دین، ایدے کولے چلا گیا، آندا یار میں 99 قتل کیتے نے، مینوں اللہ معاف کرے گا یا نہیں؟ آندا ایک قتل کریے اللہ پاک ساری زندگی جہنم میں پھساڑ دیا، اے تو 99 قتل کر کے جنت لبدا پھرنا ہے، اے تیری تے معافی والا ورکا ہی نہیں ہے۔ اے آندا اچھا مینوں معاف نہیں کرے گا اللہ؟ آندا چلو پھر جے اللہ نے معاف نہیں کرنا تے پھر 100 دی گنتی پوری کر لیں گے۔ انہیں تلوار کڈی ہے تے کڈ کے دی میاں وچوں تلوار کڈ کے ایدی گردن تے مار کے گردن تانوں جدا کر دیتی ہے، 100 دی گنتی پوری ہو گئی، پر دل نوں پھر بھی چین نہیں آ رہا، دل نوں پھر بھی سکون نہیں آ رہا۔ اے آندا ہے اللہ مینوں پتہ نہیں معاف کرے گا یا نہیں۔ اگے ایک ہور اللہ دے ولی کولے ٹر گیا، انہوں جا کے آندا یار میری ساری زندگی قتل کر دیا لنگ گئی، 100 بندے دا میں قاتل ہاں، مینوں دس مینوں اللہ معاف کرے گا یا نہیں؟ اے آندا سچے دلوں توبہ کر لے، اللہ کولوں معافی
پنڈ کا چودھری ہوئے نا، پنڈ کا کوئی نیک بندہ ہوئے، انہوں جا کے بندہ کہے یار میرے کو یہ گناہ ہو گیا ہے، میرے کو یہ غلطی ہو گئی ہے، تو میں میرا حل دس دیو، وہ حل بھی دسے گا نا۔ زندگی ایک موڑ ایسا ضرور آئے گا جدوں آ کے نا وہ بندہ کہے گا کہ یہ فلاں مقام تے بڑا گناہ کیتا ہے، اج بڑا حاجی بنیا پھردا ہے، اج بڑا نمازی بنیا پھردا ہے، انہیں جوانی جو بڑے کام چلائے نے، اور یار نیک بندہ بھی ہوئے تیرے گناہ کو پوشیدہ نہیں رکھدا، تیرے گناہ کو لاغ نہیں رکھدا، میرا رب ہوئے اللہ آندے نے اے بڈھے والے چٹی داڑھی لے کے آ جا، ساری زندگی دے گناہ لے کے آ جا، تیرے گناہاں نوں معاف بھی کر دیاں گا، تیرے گناہاں دے پتے بھی پا دیں گا۔ انج دی معافی مانگتے صحیح اللہ پاک کولوں، انج دی اللہ دے کولوں گناہاں دی توبہ کرتے صحیح اللہ پاک کولوں۔ یہ کفر نامی زبان ہے، یہ قرآن میں بھی واقعہ موجود ہے، کفر نامی زبان ہے پہلی امتاں دے اندر، کفر نامی زبان یہ بڑا گنہگار ہے، بڑا سیاہکار ہے، زندگی دا ایسا گناہ نہیں جڑا کفر نے نہ کیتا۔ ایک دن نا ایک کفر کولے ایک بی بی آ گئی، آگے آتی ہے کفر میرے پیسے دے دے، میرا خامد کوئی نہیں، چھوٹے چھوٹے معصوم بچے یتیم بچے بھوک نال کراندے نے پے، بھوک نال روندے نے پے، مینوں کچھ پیسے دے دے، میں جا کے اپنے بچیاں نوں آلے لا دیاں، انہاں دے کچھ کھان پین دا انتظام کر دیاں۔ اے کفر آندے نی بی بی جنے پیسے کمے تینوں دین تیار، میرے نال گناہ کر لے، میرے نال برائی کر لے، اے بی بی آندی ہے کفر تینوں اپنیاں گناہاں دی پئی ہے، تینوں اپنیاں برائیاں دی پئی ہے، میرے گھر دے اندر میرے چھوٹے چھوٹے بچے روندے نے پے، چھوٹے چھوٹے بچے پراندے نے پے، انج کر کفر مینوں کچھ پیسے دے دے، میں اپنے بچیاں نوں آرے لا کے تیرے کولے واپس آ جاواں گی۔ انہیں بچیاں نوں آرے لا کے کفر کولے آ گئی، او ایک کمرے دے اندر بند، بی بی کونے دے اندر کھڑی، ساروں کے تار ہو رہی ہے، ایدا جسم کانپ رہا ہے، ایک ایک انگ دوال کھڑے، ایک ایک انگ کھڑے، ایک ایک جسم دوال اللہ کے ڈر نال کھڑے، ساروں کے تار ہو رہی ہے۔ اے کفر آندے نی بی بی روندی کیوں پئی ہے؟ اس گل دا ڈر ہے تینوں لوگ گلاں کرن گے، جا کے کفر دا نام لے دئی، تیرے ولے کوئی نظر اٹھا کے بھی نہیں ویکھے گا، تیرے ولے کوئی انگلی بھی اٹھا کے نہیں ویکھے گا۔ بی بی جے پیسیاں دی گل ہے میرے کولوں ہور لے لے، اے بی بی آندی ہے وے کفر مینوں لوکاں دا ڈر نہیں، مینوں لوکاں دا خوف نہیں، مینوں ڈر لگدا ہے رب کولوں ڈر لگدا ہے، رب نوں قیامت والے دن جا کے میں کی جواب دیاں گی؟ پیسیاں پیچھے لگ کے اولاد پیچھے لگ کے رب دیاں نافرمانیاں کردی رہی، بیٹی پیچھے لگ کے گناہ کردی رہی، اللہ کولوں مینوں ڈر لگدا ہے، میں رب نوں جا کے کی جواب دیاں گی؟ اے کفر آندے نی بی بی ایک گناہ کرن لگیاں اللہ کولوں ڈر رہی ہے، ایک گناہ کرن لگیاں اللہ دا تیرے دل تے ڈر ہے، اکھاں وچ آنسو جاری نے، میں کفر دیاں عمراں لنگ گئیاں گناہ کردیاں، بی بی پیسے بھی لے لے اپنے گھر ٹر جا، تے سجدے وچ پے کے رب کولوں میں کفر واسطے معافیاں منگ لیں۔ بی بی ڈر گئی ہے، انہیں دعا کیتی اللہ کفر میں ہدایت دے دے، اے کفر نے نا سچے دلوں توبہ کیتی ہے، نمازاں نہیں پڑھیاں، اے کفر نے موقع حج نہیں کیتے، اے سچے دلوں توبہ کیتی ہے، سجدے وچ پے گیا، اس رات ہی کفر اللہ نوں پیارا ہو گیا، اے دن کھڑے ہیں لوگ آ رہے ہیں، کفر اج باہر نہیں آیا، یہ مشیر آ رہے ہیں، یہ وزیر آ رہے ہیں، یہ دوست احباب آ رہے ہیں، کفر اج کبھی باہر نہیں آیا، اللہ پاک نے کفر دے دروازے تے لکھ دیتا ہے کہ اللہ پاک نے کفر نوں معاف فرما دیا۔ اور جو سچے دلوں توبہ کریے نا تو میاں سبب نام ہی ہون، لوگوں نوں گواہیاں دین واسطے کوئی جوان نہ بھی ہوئے، لوگوں دا گروہ نہ بھی ہوئے، اللہ اپنے بندے دی توبہ لوگوں تک پہنچان واسطے دروازے تے لکھا دے۔ کوئی بندہ ایسا نہیں کہ جڑا لوگوں نوں دس سکے کہ کفر نے راتی توبہ کیتی اللہ کولوں معافی مانگ لئی ہے، کوئی نہیں جاندا، لیکن اللہ تے آسماناں تے ویکھدے ہیں نا، رب نوں پتہ سی انہاں لوگوں نے کہنا شکر ہے کفر مر گیا، بڑا ظلم کردا سی،
یار انج دی توبہ کر اللہ پاک کو نا، اللہ پاک تیرے بھی گناہاں نو معاف فرما دے گا۔ تو کدے انج دی توبہ کرتے صحیح۔ میں ایک مثال دیا کرنا، یار تہاڈے گھراں وچ بچے ہون گے، اے ماں ہے نا، چھوٹا جہا بچہ ہوئے، کلفی والا بندہ باہر آ جائے، ایس کریم والا بچہ باہر آ جائے، کہ ماں کو پیسے منگ دے، امی مینوں 10 روپیے دے دے، امی مینوں 20 دے دے، ماں دی پتر